رسول اللہ انہاں عورتاں دے نال ایسا عمل کس وجہ تو ہوئے گا؟ تو رسول رحمت نے ارشاد فرمایا اس وجہ تو انہاں نو جہنم دے اندر پھینکا جاوے گا، جہنم دا ایندھن بن کے جہنم دے اندر جان دیاں۔ جب انہاں نو مصیبت آوے، پریشانی آوے، تو فرمایا بے صبری دا مظاہرہ کردیاں ہون گیاں، صبر نہیں کردیاں ہون گیاں، روندیاں ہون گیاں، واہ ویلا پوندیاں ہون گیاں۔ حضور نے فرمایا اے عائشہ اس وجہ تو عورتاں جہنم دا ایندھن بن کے جہنم دے اندر جان انہوں ماہی کدی نہ ملدا جڑا دو گھراں دا سانجا، جڑے کہندے نے پاسا چشتی صاحب شیطان دا بھی رکھ لینا چاہیے، رحمان دا بھی رکھ لینا چاہیے، تھوڑا جا تو تھوڑا جو تاکہ نک بچ جاوے رشتہ داراں دے اندر تے دوستاں دے اندر۔ قسم خدا دی کر کے آخنا وا جدو مر کے قبر دے اندر تو جانا وے نہ تیرے یارا کم ہونا وے نہ رشتہ دارا کم ہونا وے، جو اس مقام تے تیرے کم آوے گا تے رب رسول ہی کم آوے گا۔ میاں صاحب کو فیصلہ کرا لینے یار کنو بنانا چاہیے، سناواں ذرا بول سبحان اللہ۔ میاں صاحب فرما دے نے یاری یاری ہر کوئی آکھے تے واہ حسین دی یاری، نیزے چڑھے قرآن سنانا تے وہ قرآن دا قاری، نیزے چڑھے قرآن سنانا اللہ قرآن دا قاری۔ الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الرجال قوامون علی النساء، وفي مقام آخر وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى، آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، بآواز بلند محبت سے پڑھ لیجیے الصلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلی
آلک وصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلا آلک وصحابک یا محمد رسول اللہ جڑے لین اڑاریاں بینال بازار او بلبل تھکے مریدیاں نہیں او نہر نیادی عمران مکی پانی شیر دے جو پی دیا نے مسلک حق اہل سنت و جماعت رکھنے والے غیور مسلمانوں السلام علیکم ورحمۃ اللہ اللہ رب العالمین دی حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیۃ والثناء بعد آج زانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لا دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرما اور حق مذہب رکھنے والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرما عزیزم خطبہ جمعۃ المبارک دے موقع تے آپ احباب دے سامنے جس عنوان تے بیان کرنا ہے وہ ہے عورت کے لیے رسول رحمت صلی اللہ علیہ وسلم کی وصیتیں دوستان گرامی حدیثاں دے اندر بھی آندا وے اور میرے ہاتھ دے اندر ایک کتاب ہے ایسے تھے ہمارے اسلاف حضرت امام شمس الدین رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دی اس کتاب دے صفحہ نمبر 243 تو حدیث مصطفیٰ تواڈے سامنے بیان کرن لگا بولو سبحان اللہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زوجہ محترمہ مومنہ دی ماں حضرت اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ نو ارشاد فرماندے نے اے عائشہ اپنے گھر دی حفاظت کریا کرو بروز قیامت کثرت دے نال عورتاں حضور نے فرمایا جہنم دا ایندھن بن کے جان گیا اللہ اکبر کبیرہ ان عورتاں واسطے لمحہ فکریہ ہے کہ وہ کڑیاں بدبخت عورتاں ہون گیاں جڑیاں جہنم دا بالن بن کے جہنم دے اندر جان گیاں یعنی اینا دے نال جہنم نو ہور بڑھایا جائے گا
اللہ اکبر کبیرہ۔ تو حضرت اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ آپ عرض کر دیا نے یا رسول اللہ وضحا دے چہرے والیا واللیل دی زلفاں والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ دے ہتھاں والیا آمین دے کنڈلا والیا یاسین دے چہرے والیا یا رسول اللہ انہاں عورتاں دے نال ایسا عمل کس وجہ تو ہوئے گا؟ تو رسول رحمت نے ارشاد فرمایا اس وجہ تو انہوں نے جہنم دے اندر پھینکا جاوے گا، جہنم دا ایندھن بن کے جہنم دے اندر جان دیاں، جب انہوں نے مصیبت آوے پریشانی آوے تو فرمایا بے صبری دا مظاہرہ کر دیا ہون گیا، صبر نہیں کر دیا ہون گیا، رون دیا ہون گیا، واہ ویلا پوندیاں ہون گیا۔ حضور نے فرمایا اے عائشہ اس وجہ تو عورتاں جہنم دا ایندھن بن کے جہنم دے اندر جان۔ نمبر دو حضور پاک سرکار صاحب اولاد سرکار نے ارشاد فرمایا جب انہاں نوں کوئی نعمت ملے تو فرمایا اللہ تعالی دی ناشکری کر دیاں نظر آن گیا، نا قدری کر دیاں نظر آن گیا۔ تو فرمایا اس وجہ تو انج دیاں عورتاں قیامت والے دن جہنم دا ایندھن بن کے بالن بن کے جہنم دے اندر جان گے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دی پناہ، اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ اے جیڑیاں کالج تے یونیورسٹی پڑھ جاندیاں نے، ماڈل بن جاندیاں نے، مسٹینا بن کے تے پھر کہندیاں نے کیڑی لوڑ ہے ڈرن دی، اساں تے شانہ بشانہ چلنا میں، ہر کسے دے نال نمبر ملانا میں، موڈے دے نال موڈا لانا میں، تے انج دی مس ڈینا نو میں اتنا زورو آکھاں گا کہ 4 دن دی تیرے کول زندگی ہے، جنی عیاشی کرنیاں کر لے، بے حیائی پھیلانیاں پھیلا لے، نوجواناں نو اپنے جسم دی طرف مائل کرنے کر لے، ایک دن مر کے قبر دے اندر جاویں تے تینوں لگ خبراں جان دی۔ پھر باہو دی زبانی نہ سمجھاواں، ذرا بول سبحان اللہ۔ سلطان باہو فرماندا ہے جم جون کی جان وہ یار سار میادی ایتا او جانے جو مردان قبران دے وچے ان نہ پانی اوتھے خرچ روڑیندے گھردان ایک وچھوڑا ماں پیو بھائیاں ایک وچھوڑا ماں پیو بھائیاں تے دوجا عذاب قبردار وہ نصیب ہونا توبہ ہو جڑے وچ حیاتی مردے
صدقے جاواں میرے ملت و نوجوان توجہ فرمانا میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا اے عائشہ جب مصیبت آ جاوے پریشانی آ جاوے جیڑیاں عورتاں واہ میلا کردیاں نے روندیاں نے اور مصیبت دے وقت حضور پاک صلی اللہ علیہ وسلم سرکار نے ارشاد فرمایا بے صبری دا مظاہرہ کردیاں نے فرمایا جہنم دا ایندھن بن کے جہنم دے اندر جان گیا دوسرا جب نعمت ملے نعمت ناشکری کرن ناقدری کرن فرمایا پھر بھی جہنم دا پالن بن کے جہنم دے اندر جان تے میں اس مسلمان دی بیٹی نو اتنا ضرور آکھاں گا رب تبارک و تعالی نے سب تو بڑی نعمت جڑی تینوں عطا فرمائی ہے مسلمان دے گھر دے اندر پیدا فرما چھوڑیا پھر بے قدری نہ کر اپنے آپ دی ناشکری نہ کر حضرت سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ دے نقش قدم پہ چل کے سیدھا جنت کے اندر پہنچ جا کیونکہ اے ہوئی صراط مستقیم والا سدارا کیونکہ سیدہ عائشہ حضرت سیدہ فاطمہ پاک فرما دیا نے میرا جنازہ بھی رات میں اٹھایا جاوے کدھر میرے کفن تے بھی کسی غیر دی نگاہ نہ پہ جاوے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار ارشاد فرما دے اے عائشہ اللہ تبارک و تعالی نے عورتاں تے مرداں دے حقوق نو واجب فرما چھوڑیا اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجوانوں حضور پاک فرما دے نہیں عائشہ او جملہ امور جڑے مرد دے کم کاج ہوندے نے عورتاں دے کرن والے بیوی دے کرن والے انہاں کماں نو رب تبارک و تعالی نے عورتاں تے واجب کر چھوڑیا حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے ہیں فرمایا مثلا عورت نے روزہ رکھنا ہے نفلی روزہ رکھنا فرمایا اپنے مرد کی اجازت تو بغیر نہ رکھے اللہ اکبر کبیر فرمایا اگر عورت نے نفلی روزہ بھی رکھنا تو اپنے مرد کو اجازت لے کے پھر رکھے اللہ اکبر کبیرہ صدقے جاواں قربان جاواں حضور فرماندے نے عائشہ جس عورت دا شوہر مرد اپنی بیوی نو اپنے بستر تے بلاوے اپنے ول بلاوے مگر عورت اپنا بستر مرد الگ کر لوے نہ جاوے زوجیت والا حق فرمایا ادا نہ کرے حضور فرما دے نے انج دی عورت رب تبارک و تعالی دے فرشتے ساری رات صبح تک فرمایا لعنت بھیج دے رہندے اللہ اکبر کبیر جدو دین پڑھنا ہی نہیں شریعت پڑھنا ہی نہیں پھر انج دیاں بونگیاں نہ مارنیاں نے جڑیاں کو چار سکول دیاں جماعتاں پڑھ جاندیاں نے تو بونگیاں ماردیاں پھر نظر آندیاں نے جدو دین شریعت پڑھ جان گیاں پھر اپنے خاوند دی ہر وقت تابعداری کردیاں ہویاں نظر آندیاں اللہ اکبر کبیر قربان جاواں میرے ملت دے نوجواناں حضور پاک سرکار ارشاد فرماندے نے فرمایا عائشہ جیڑی بھی عورت اپنی شوہر دی اجازت تو بغیر اپنے گھر تو باہر قدم رکھے گھر تو باہر فرمایا جاوے میرے لفظاں تے توجہ فرمایا جے
ایسے تھے ہمارے اسلاف۔ امام شمس الدین رحمت اللہ تعالی علیہ آپ دی مبارک کتاب کا حوالہ کر پیا کارنامہ، اس دے صفحہ نمبر 244 تے حوالہ موجود ہے، حدیث مصطفیٰ موجود ہے۔ حضور فرماندے نے اے عائشہ جیڑی بھی عورت اپنے شوہر دی اجازت تو بغیر گھر دے دروازے تو باہر قدم رکھے، باہر جاوے، تو فرمایا رب تبارک و تعالی اللہ اکبر کبیرہ، حضور فرماندے نے فرمایا اللہ تعالی دے آسمان دے سارے فرشتے اس عورت دے فرمایا لعنت بھیج دے رہندے۔ ہن ایمانداری دے نال دسیں جیڑیاں کہندیاں نے سانوں وی مرداں دے نال باہر جانا چاہیے، حاجی صاحب شانہ بشانہ موڈے دے نال موڈا لا کے چلنا چاہیے۔ جے مرد دوڑ لاوے تے اسی کیوں نہ لائیے؟ اللہ اکبر کبیرہ، قسم خدا دی کر کے نہ رونا آ رہا ہے۔ مسلمان دی عزت عرش فرش تو والا ہے۔ اس کافر نے یہودی انگریز نے مسلمان دی بیٹی دے کپڑیاں دا کی حشر کر دیتا تواڈے سامنے۔ ایک شعر سنا دینا تاکہ جلدی سمجھ آ جائے۔ اجے تو میراتھن ریس ہوئی سی، 30,000 لڑکی نسی سی، پیچھے پا کے اللہ اکبر کبیر۔ اپنی ایمانداری نال ذرا مینوں دس چشتی مولوی نے کوئی یہودی ویکھے، کافر ویکھے، انگریز ویکھے، وہ آکھے گا کہ مسلماناں دی بیٹیاں کافراں دی بیٹی آ جاوے تو وہ آکھے گی کہ مسلمان انج دے ہوندے نے کہ میں کافر ہی چنگیاں انہیں آکھنا، کیونکہ کافراں دا کلچر اے ہوئی ہے نیم برہنہ کپڑے پہن کے نوجواناں دے سامنے آنا، انہاں نو اپنی طرف مائل کرنا، برائی دی طرف بلانا، مگر مسلمان دی بیٹی دی شان نہیں۔ شیر سنو، لگ گئی کڑیاں دی قطار ماسٹر ریس لوائیے، لگ گئی کڑیاں دی قطار ماسٹر ریس لوائیے، بریلوی آکھے یا مولا میری بیٹی اگیلا، وہابی آکھے یا مولا میری اس تو اگیلا، وہ شیعہ آکھے مولا دا لعنت یورپ آئی ہے، لگ گئی گڑیاں دی قطار ماسٹر ریس لوائی ہے کہ نہیں؟ اللہ دا قرآن بیان فرماندا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ اللہ دا قرآن بیان فرماندا ہے، فرمایا اے ازواج مطہرات اپنے گھراں دے اندر ٹھہریاں رہو، اس تو مراد تمام امت مسلمان دیاں بیٹیاں دے نال خطاب، پہلی جاہلیت دیاں عورتاں وانگو فرمایا بناؤ سنگار کر کے گھراں تو باہر نہ جاؤ۔ تو حضور پاک سرکار بھی یہو ارشاد فرما رہے ہیں، فرمایا عائشہ جیڑی عورت اپنے شوہر دی اجازت تو بغیر فرمایا گھر تو باہر قدم رکھ دیئے تو آسمان دے سارے فرشتے اس عورت تے لعنت بھیج دے رہے ہیں۔ باحوالہ گل پہ کرنا امام شمس الدین کی کتاب صفحہ نمبر 244۔ میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا اے عائشہ
اگر کوئی عورت اپنے خامد شوائی والی نگاہ دے نال دیکھے، یعنی تیز غصے والی نگاہ دے نال دیکھے، تو حضور پاک سرکار ارشاد فرماندے نے آسمان دے سارے ستارے اس عورت دے لعنت اور ملامت کر دے رہندے نے۔ کی مطلب؟ فرمایا جب مرد شوہر عورت کے سامنے آوے، اپنی بیوی زوجہ کے سامنے آوے، تو عورت نو چاہیے مسکرا کے ہنس کے اپنے خامد دے نال بات کرے۔ اللہ اکبر کبیرہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا عائشہ جیڑی عورت نہ نفقہ دے سلسلے دے اندر، گھر دے اخراجات دے سلسلے دے اندر اپنے خامد تے اپنے شوہر تے ان دی طاقت تو زیادہ بوجھ ڈال دیندی ہے، تو حضور صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا رب تبارک و تعالی اس عورت نو اپنی رحمت وچوں حصہ عطا نہیں فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا نہ ہی انہوں رحمت خدا بندی وچوں کوئی حصہ ملے گا، اور نہ ہی اس عورت نو شفاعت مصطفیٰ نصیب ہو رہی ہے۔ اللہ اکبر کبیر۔ بحوالہ گل پہ کرنا وا امام شمس الدین سرکار دی کتاب ایسے تھے ہمارے اسلاف صفحہ نمبر 245 تے حوالہ موجود ہے، بحوالہ گل پہ کرنا بول سبحان۔ اس شفاعت دی گل کر دیا ہویا پیر باہو بولیا وے تیرا منہ کرارا کرا بول سبحان اللہ۔ سلطان باہو فرماندا ہے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا گارا شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا حد بے حد نبی جس دا عید بسارا وہ نصیب ہونا دے باہو باہو وہ نصیب ہونا دے باہو جنہوں ملے نبی سہارا صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا عائشہ جیڑی عورت اپنے مرد دے خاوند ان دی طاقت تو زیادہ بوجھ ڈال دیندی ہے فرمایا کل قیامت والے دن رب دی رحمت کا حصہ انہوں نے ملے گا نہ شفاعت مصطفیٰ نصیب ہوگی۔ حضور پاک سرکار ارشاد فرماتے ہیں عائشہ اگر کسی عورت نے اپنے شوہر نو آکھیا کہ مینوں تیرے تو جدائی کر کے راحت پہنچے،
اگر کسی عورت نے اپنے مرد نو آکھیا، شوہر نو آکھیا کہ تیرے تو جدائی مینوں مل جاوے تاکہ مینوں راحت مل جاوے، نبیاں دے امام نے ارشاد فرمایا انج دی عورت دے بارے فرمایا اونوں جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوے۔ اللہ اکبر، فرمایا انج دی عورت نو جنت دی خوشبو بھی نہیں نصیب ہونی۔ اللہ اکبر کبیرہ، صدقے جاواں قربان جاواں، صحیح حدیثاں دے اندر آوندا وے نیک سیرت مرد ہووے، اللہ رسول دا تابعدار مرد ہووے، جدوں اس دی گھر والی اس دی بیوی اپنے مرد دے نال لڑ دی ہے، غصہ کر دی ہے، جنت دے اندر اس مرد دے حصے دے اندر آن والیاں حوراں جڑیاں ہوندیاں اے منظر دیکھ رہی ہوندیاں نے تے کہندیاں نے نکرمیے اس مرد خدا دے نال کیوں پہ لڑنی ہے، کیوں دے نال غصہ کرنی ہے، اے تیرے کولوں جدا ہون والا وے، انت ساڈے کول آ کے سکون پاوے گا۔ اللہ اکبر کبھی ذرا بولتا صحیح سبحان اللہ۔ صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، حضور پاک سرکار فرماندے نے اے عائشہ اگر کسی عورت نو اس دا شوہر فطری ضرورت واسطے بلاوے اور نہ جاوے، حضور فرماندے نے اس عورت دیاں ساریاں نیکیاں فرمایا برباد ہو کے رہ جاندیاں۔ اگے آقا نامدار سرکار نے مثال دیتی ہے، مثلا فرمایا جی میں دانا ہووے، دانا نکلے زمین دے وچوں دھاگے دی طرح نکلے تو فرمایا تتر بتر ہو جاوے، فرمایا اسی طرح اس عورت دیاں نیکیاں برباد ہو جاندیاں نے جڑی اپنے مالک خاوند دی فرما بردار نہ ہووے۔ سندا جا حدیثاں اپنے ایمان نو تازہ کردا جا، اے تو ہی سننیاں نے، تو ہی جا کے گھر دے اندر دسنیاں نے، اے ہوئی شریعت مصطفیٰ کہندی ہے بول سبحان اللہ۔ حضور پاک سرکار ارشاد فرماتے ہیں اے عائشہ اگر کسی عورت دا مرد اس نو بلاوے اور خوش دلی دے نال عورت اپنے مرد دا جواب دے تو اللہ تبارک و تعالی دن رات دے سارے گناہ معاف فرما چھوڑ گا۔ ہائے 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 شوہر بلاوے بیوی نو کہ خوش دلی دے نال عورت جواب دے، حضور فرماندے نے انج دی مبارک عورت دے اللہ تعالی رات اور دن دے گناہ سارے معاف فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا پھر اللہ تعالی دی حفظ و امان دے اندر انج دی عورت رہندی ہے۔ ذرا بول سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، میرے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا اے عائشہ جڑی عورت فرمایا جڑی عورت انہوں فرمایا کت کے اپنے مرد واسطے لباس سیوے اپنے شوہر نو اپنے ہتھاں دے نال لباس سی کے پواوے، حضور نے فرمایا انج دی عورت نو میرا رب تبارک و تعالی جنت دے اندر جوڑے پہنائے گا، یعنی انج دی مبارک عورت نو جنتی جوڑے نصیب ہون۔ اللہ اکبر کبیرہ۔ صدقے جاواں قربان جاواں، گل میدان دے اندر آئیے سنا دینا ذرا بول سبحان اللہ۔ حضرت سیدنا یوسف علیہ السلام آپ دی تحلیل تے
ایک شخص آیا کہندا وے اے یوسف علیہ السلام مینوں بھی کچھ دیو رب تبارک و تعالی نے تواڈے تے بڑیاں مہربانیاں فرمائیاں نے تساں مصر دے بادشاہ بن گئے ہو خزانے دیاں چابیاں تواڈے کول نے مہربانی فرماو مینوں بھی کچھ عطا فرماو حضرت یوسف علیہ السلام آپ نے خزانے دے وچوں تھوڑے جے گیہوں اس شخص نوں دے چھوڑے وہ پھر کہندا وے حضور مینوں ہور عطا فرما دیو آپ سرکار ہور گیہوں دے چھوڑ دے وہ پھر سوال کردا وے حضور مینوں کچھ ہور عطا فرماو حضرت یوسف علیہ السلام نے تھوڑے جے ہور گیہوں عطا فرما دتے وہ کہندا وے حضور مینوں ہور عطا فرما دیو حضرت یوسف علیہ السلام فرمانے اے آن والا سوال کرن والا تینوں پتہ وے لوگاں نوں اس وقت کنم دی کتنی ضرورت ہے کہ تو بار بار ہوئی منگ رہا وے حالانکہ میں تینوں تیری ضرورت کافی مقدار دے اندر دے دیتی ہے کہندا وے اے حضرت یوسف علیہ السلام اگر تھانوں میرے پتہ چل جاوے اے اللہ دے نبی اگر تھانوں پتہ چل جاوے میں کون ہاں تسا کوئی چیز بھی نہ دیکھو مینوں اپنی عطا دے نال طرح طرح دے خزانے دے نال نواز دے انشاءاللہ نتیجے سے پہنچو گے تسی خوش ہو جاؤ گے بولو سبحان اللہ حضرت یوسف علیہ السلام فرماندے نے آن والیا تو کون ہے کہندا وے حضور میں او ہوئی بچہ ہاں جن نے تھوڑی گواہی دیتی سی میں او ہوئی بچہ ہاں جن نے تھوڑی پاک دامنی دی گودی دے اندر گواہی دے چھوڑی اللہ اکبر کبھی جب حضرت یوسف علیہ السلام نے سنیا آپ خوش ہو گئے آپ نے ہور گندم عطا فرمائی 100 اشرفیاں بنال نوازیا وہ خوش ہو گیا ان میرے رب تبارک و تعالی نے اپنے پیارے نبی حضرت یوسف علیہ السلام کی طرف وحی فرمائی اے میرے پیارے نبی اس نوجوان نے اس شخص نے تھوڑی پاک دامنے دی گواہی دیتی سی بچہ ہوندیا ہونے جوان ہو گیا وے تھانوں پتہ چلیا وے اے ہوئی بچہ سی جن نے میری پاک دامنی دی گواہی دیتی سی تساں انہوں کرم دے نال طرح طرح دیا چیزاں دے نال نواز چھوڑیا وے اپنے خزانیاں دے دریا بہا چھوڑے لے اے یوسف علیہ السلام اندازہ لگاو جیڑا بندہ جیڑا میری مخلوق دے وچوں میری وحدانیت دی گواہی دیندا وے مینوں ایک رب مندا وے میرے نال کسے نو شریک نہیں ٹھہراندا نہ ذات دے اندر نہ صفات دے اندر مینوں ایک رب مندا وے میرے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار تے ایمان لیاوندا وے رسالت دی گواہی دیندا وے شہادت دی گواہی دیندا وے اندازہ لگاو میں رب ہو کے انہوں کتنے انعامات دے نال نواز دیاں اللہ اکبر کد اللہ اکبر کد اللہ اکبر کد تو میں تاں ہی کہندا ہونا وا اونوں ماہی کدی نہ ملدا جیڑا دو گھراں دا سانجا جڑے کہندے نے پاسا چشتی صاحب شیطان دا بھی رکھنا چاہیے رحمان دا بھی رکھ لینا چاہیے تھوڑا جہا تو تھوڑا جو تاکہ نک بچ جاوے رشتہ داراں دے اندر تے دوستاں دے قسم خدا دی کر کے آخنا وا جدوں مر کے قبر دے اندر تو جانا وے نہ تیرے یار کم ہونا وے نہ رشتہ دار کم ہونا وے جو اس مقام تے تیرے کم آوے گا تے رب رسول ہی کم آوے گا
میاں صاحب کو فیصلہ کرا لینے یار کنوں بنانا چاہیے سناواں ذرا بول سبحان اللہ میاں صاحب فرما دینے یاری یاری ہر کوئی واہ حسین دی یاری نیزے چڑھے قرآن سنانا جو قرآن دا کاری نیزے چڑھے قرآن سنانا واہ قرآن دا کاری دعا ہے رب تبارک و تعالی سن سارے عمل دی توفیق عطا فرماوے